خواجہ حسن بصری رحمت اللہ علیہ روئی جا رہے ہیں، بہت روندے سن۔ تے کسی نے آکھیا حضور حکم اللہ دا، امر اللہ دا، اے اللہ دے کام میں پہ جو آونا بھی اسے دی مرضی دے نال تے جاونا بھی اسے دی مرضی دے نال، تے اس واسطے تسی کیوں روندے ہو؟ سنے ولی دا جواب سنے خواجہ حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے میاں تسی اپنے ماں پیو دنیا والیاں دے مردے نو مینوں بھی پتہ مر جاونا ایتھے جہان وچ کسے نہیں رونا، پر میری اماں ٹریے، میرا ابا ٹریا ہے، میرا ماں پیو نہیں ٹریا، میرے جنت دے دروازے بند ہو گئے۔ جو بھائی انہاں دے صدقے میں اس ولایت دے مقام تے پہنچا تو میرے دروازے جنت دے بند گئے۔ وہ ولی دی ایک اپنی کیفیت اور انہاں دی ایک اپنی نظر ہوندی ہے۔ ماں اور باپ بہت بڑا انمول خزانہ ہے۔ حقیقت بات ہے اسی بڑے بے وفا بندے ہاں، بے وفا اولاد ہے۔ جدو تک ساڑھے کولو کوئی اللہ دی نعمت موجود ہوئے نا اسی اس ویلے کدی نہیں قدر کی تھی۔ سانو قدر اس ویلے ہوندی ہے جس ویلے ساڑھے ہاتھوں نکل جائے، اس ویلے مول بڑھڑی اماں تے بڑھڑا بابا بھی یاد آندا ہے، اس ویلے بھرا بھی یاد آندے نے، ورنہ زندگی دے اندر بڑھڑا بابا بھی بندے واسطے اج دی اولاد واسطے ایک بہت بڑا بوجھ ہے اور ماں بھی بہت بڑی بوجھ ہے۔ میرے بزرگوں میں آکھدا ہونا بندہ نویں گڈی لیندا نا تے گڈی دے پچھوں نوں کھا چھڑیندا ماں پیو دی دعا تے جنت دی بولو او تمانوں بھی ہوا لگے چلا جنت دی ہوا، ماں دی دعا تے جنت دی ہوا، پیو دی دعا تے جنت دی ہوا۔ اے گڈی دے دکھا چھڑے سو اے تے میں نویں گڈی دی گل کیتی ہے نا۔ جو بندہ آج دی اولاد گڈی لئی ودا ہے، پرانی گڈی بھی لئی ودا ہے، دھو کے آکے کھڑی کیتی ہے سو سروس کرا کے آیا ہے، پچھو لکھائی ودا ہے ماں دی دعا تے پیو دی دعا تے جنت دی ہوا۔ رات دا بجن اپنے بڑھڑے نو بیچارے نو کھٹ ہوئی ہے، تکلیف ہوئی ہے، اماں نو تکلیف ہوئی ہے، کیڑی چیز دی تکلیف ہوئی ہے اماں نو کوئی جسمانی طور تے اے آدھی ہے میرا پوترو اور گڈی بڑا کٹے نا تو میں ڈاکٹر کو چلے آدھا نہیں اماں آج تو آ کے کھڑی کی تھی کپڑا نہیں لانا ماں دی واسطے گڈی کٹن نوں تیار نہیں، فون کرے نا رکشے والے نوں موٹر سائیکل چاہیے اس سے ماں نوں لے جاندا ہے، پیو نوں لے جاندا ڈاکٹر تے۔ میں آکھے بخت والے گڈی دے پیچھے ماں تے پیو دی دعا کھڑے بنائے جو اس دی دعا دے نالے مینوں ملے، پر تیرے تے ایڈا بھی حوصلہ نہیں بندا جو تے اپنی اماں تے اپنے بڈھڑے بابے نیچے گڈی جا ڈاکٹر کو لے جا۔ اے منہ دی گلاں کرے دے بدیاں دعا کرو اللہ کرے